نعمه الظاهرة والباطنة قديما وحديثا والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حسيسا وعلى أتباعهم الذين ورثوا علمهم العلماء ورثة الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. پھلاں دیاں ہوندیاں نے کئی قسماں، کئی کلر تے کئی ڈیزائن، انہاں دی رنگت تک تک کے پئی ہوندی دنیا فینے، پر دو پھل جگ دے جدے ہیں جو دوویں نبی دے چہنے. ایک پھل دا نام حسن یارو، تجھ پھل دا نام حسین. جڑا حق نہیں مندا حیدر نوں، او دین یقینت نہیں آیا. عثمان دی شان دا نظریہ شیطان لعینت نہیں آیا. جڑا پاک عمر دا منکر ہے، او بشر جدینت نہیں آیا. صدیق دا سچ مشکوک ہے تاں پھر سچ زمین تے نہیں آیا. ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے. درود و سلام آقائے کائنات سید الاولین والآخرین
امام اعظم، امام کائنات، امام المرسلین، امام المجاہدین، سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے حضرات محترم، حالیہ ایام اندر دو باتاں بڑیاں زیادہ گردش کردیاں نے معاشرے کے اندر۔ انہاں دونوں وچوں ایک بات دا تے ازالہ کافی حد تک میرے تو قبل جناب ڈاکٹر صاحب فرما گئے۔ دوسری بات جڑی بہت زیادہ پھیلائی جاتی ہے اور اس بات کے ذریعے انہوں بنیاد بنا کے اہل حدیث تو لوگوں دور کیتا جاتا ہے اور سیدھے سیدھے لوگ اس پروپیگنڈے کا شکار بھی ہو جاتے ہیں۔ اور وہ بات یہ ہے کہ جڑے اہل حدیث لوگ نے یہ آل رسول دے بھی منکر نے، اہل بیت نو بھی کوئی نہیں مانتے، حسنین قریبین نو تے اکا ہی نہیں مانتے، تے کربلا نو تے اونج ہی نہیں مانتے۔ یعنی یہ ساریاں باتاں بیان کیتیاں جاندیاں اور لوگاں نو انہاں باتاں دے اندر مبتلا کر کے ساڈے تو دور کیتا جاتا ہے۔ تو میں کوشش کراں گا بعون اللہ تعالی کہ میں اہل بیت اور آل رسول دی عظمت بیان کراں تاکہ انہاں لوگوں تک ساڈا میسج پہنچ جائے جڑے لوگ اس غلط فہمی کے اندر مبتلا ہیں۔ اہل بیت دی عظمت اور آل رسول دی شان میں وہ بیان نہیں کرنی جڑی کوئی بریلوی عالم بیان کرتا ہے، نہ ہی آل رسول دی عظمت دے اندر میں وہ چیزاں بیان کرنیاں نہیں جڑا کوئی دیوبندی عالم بیان کرے، اور نہ ہی میں اس ارادے نہ لاں کہ آل رسول دی عظمت دے اندر وہ آکھاں جو اہل تشیع دا ذاکر آخدا ہے، بلکہ میں گل بدھان لگا اور میں اہل بیت اور آل رسول دی عظمت وہ بیان کر لگا جڑی اللہ پاک نے بیان فرمائی۔ کسی ربائی چو نہیں، کسی شعر چو نہیں، کسی منقبت چو نہیں، بلکہ آل رسول دی عظمت میں اللہ دے قرآن چو بیان کرنی ہے، اور اللہ پاک میں نو توفیق دے دے، تسی دعا کر دیو اللہ شرح صدر فرما دے، تے میں انشاءاللہ الرحمن توانوں آل رسول دی عظمت اندر پورا قرآن سنا دینا ہے انشاءاللہ۔ ہن ہوڑی ہو گیا ماشاءاللہ۔ تسی کہنے ہمیں کہنڈا بیمار ہے گا انہیں کڑا سنانا ہے، کوئی نہیں انشاءاللہ اسی ساڈا تجربہ بابا بیمار بھی اسی 1.5 گھنٹہ کٹ جانے ہیں، اللہ خیر کرے گا انشاءاللہ۔
تو میں انشاءاللہ الرحمن دیکھو ماشاءاللہ سن کے رکھتے بھی کام لمحہ ہے اچھا پھر ٹھیک سنبھالا سنبھالا کرن گیا نہیں کتنے تقریر مکن والی کوئی نہیں چاہیے میرے محترم بھائیو تسی توجہ نال گل نو سننا ہے میں تانوں آل رسول تے اہل بیت دی عظمت و قرآن پاک دے 3 پاریاں وچوں سنانی ہے انشاءاللہ تے تسی سن کے تے پھر کل جڑا بندہ کہے او بھابی کیڑے بھابی او بھابی جڑے آل رسول نوں مانتے ہی نہیں انہاں نوں کل تسی جواب دینا ہے بھی تسی غلط کہندے ہو وہ پوچھے بھی کیوں غلط کہندے ہو تے تسی یہ کو کہنا ہے بھی راتی اکاڑے تو ایک بیمار مولوی آیا سی بیچارہ بخار سی انہوں چڑھیا آیا لیکن اللہ پاک نے انہوں توفیق دیتی ہے تے انہیں پتا سانو کی سنایا ہے وہ پوچھے گا کی سنایا ہے تے تسی یہ کو کہنا ہے کہ انہیں سانو سنایا ہے کہ وہابی دی زبان اللہ دا قرآن تے آل رسول دی شان ہے ٹھیک ہے نا ماشاءاللہ وعلیکم السلام میں کی آکھیا بلا وہابی دی بولو وہابی دی زبان تے اللہ دا ماشاءاللہ گل ود گئی ہے نعرہ تکبیر شان صحابہ عظمت صحابہ اللہ اکبر سید صاحب کی تشریف لے آئے ہیں ہن انہاں دی موجودگی دے اندر دوبارہ آپ بولیے ذرا ساری گلاں دا جواب ادھا جملہ میں بولنا ہے ادھا تسی بولنا ہے وہابی دی اللہ دا آل رسول دی شان اے جملہ تسی یاد کر لے جڑا آکھے بھی مندے کوئی نہیں تے پڑھدے کوئی نہیں ہے نا بندے اے تا پکے منکر نے انہوں تسی آئی 3 جملے سنانے میں راتی آیا ایک بندہ بیمار سی بیچارہ ہے اللہ پاک نے انہوں توفیق دیتی ہے تو انہیں کی بیان کیتا ہے وہابی دی زبان اللہ دا قرآن تے آل رسول دی شان اور شروع کریے پھر ماشاءاللہ توجہ رکھنا غور رکھنا میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے خودی تے عمل کرن دی توفیق عطا فرمائے میرے گھر تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے فرمایا والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ هم یوقنون فرمایا وہ لوگ معبود جڑے مان لے کے آئے تو آٹے تے جو نازل ہویا یا تو آٹے تو پہلے نازل ہویا ہے وَبِالْآخِرَةِ هُمْ يُوقِنُونَ تے آخرت تے مان رکھ دینے سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ زاکیہ مطہرہ حافظہ عالمہ قاریہ محدثہ
मुक़द्दसा तय्यबा माइशा सिद्दीक़ा गज के कह रज़ी अल्लाह ताला अन्हा। अल्लाह अकबर, अल्लाह कौन माइशा ओ की शान दसा अम्मी ऐशा दा। मतलब शेर तुसी सुनते हो लग गया, पता लग गया। बस अकबर ताड़ी मेरी गोटी रल गई है, और टेंशन हुण फजर दियां अज़ानां होण ही होण है। अल्लाह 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 की शान दसा अम्मी ऐशा दा, जिदी शान दे विच कुरान आया, जिदी दर अक़दस ते चल चल के जिब्रील भी करन सलाम आया। इते बेटी पाक सिद्दीक दिए इद शौहर नबी सुहारे ने, असाब नबी दे प्यारे ने, जिन्ना तन मन दीन तुम्हारे ने। अल्लाहु अकबर, अल्लाह तवज्जो करना दरा हजरात दी वकार गौर कर दे जान दरा। माइशा सिद्दीक़ा रज़ी अल्लाह ताला अन्हा रो रही ने, अखां चों आंसू बहा रही ने, ते नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम आए। आका फरमाते ने माँ युबकी के या आयशा रोन दी वजह क्या है? तो सैयदा शाद कर दिया ने महबूब ज़करतु नारा फबकैतु, मैं जहन्नम दी अग नूं याद कीता ते मैनूं रोना आ गया है। ते जहन्नम दी अग दा ताल्लुक आखिरत दे नाल है, आखिरत दे नाल है। व बिल आखिरति हुम यूक़िनून। अल्लाह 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 दे कुरान दा दूसरा पारा आले बैत दे आले रसूल दी अज़मत दे अंदर फरमाया अल्लज़ीना इज़ा असाबतहुम मुसीबा क़ालू इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। ओ लोग जिहड़े मुसीबत दे वक्त सबर दा दामन नहीं छड़ दे। सही बुखारी विच आंदा है अल्लाह दे महबूब पैगंबर जदों दुनिया तो तशरीफ लै गए, सैयदना हज़रत अली मुर्तज़ा रज़ी अल्लाह तआला अन्हु फरमाते ने महबूब मेरे पैगंबर सल्लल्लाहु सलाम दे जस्ते अथर दे पास खड़े हो करके लौला अमरतना बिसब्री व नहैतना अनिल जज़ई। महबूब आज ताड़ी जुदाई दे गम अंदर अली इतने आंसू बहावदा, इतने बहावदा कि मिसालां कायम कर देंदा, लेकिन अली ने सबर दा दामन नहीं छड़ना। अली ने सबर दा दामन पकड़ के रखना है। क्यों? ताकि क़यामत तक आने वाले लोगों को पता चल जाए अली सबर वाला, अली रब दे कुरान वाला है। अल्लाहु अकबर, अल्लाह में कुर्बान जावा। अल्लाह दे कुरान दा तीसरा पारा आले बैत दी अज़मत दे अंदर, आले रसूल दी शान दे अंदर फरमाया मज़लुल्लज़ीना युनफ़िकूना अम्वालहुम फ़ी सबीलिल्लाह। वो लोग जिहड़े अल्लाह दे रस्ते दे अंदर अपना माल खर्च करदे ने। नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम दी अज़वाज मुतहरात जमाने अल्लाह अल्लाह अज़वाज मुतहरात अर्ज़ करने लगी, ऐ अल्लाह के महबूब पैगंबर आपके दुनिया से जाने के बाद आपकी कौन सी बीवी सबसे पहले आपको आके मिलेगी? आपने फरमाया जिसके हाथ लंबे होंगे वो मुझे सबसे पहले आके मिलेगी। नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम दुनिया तो चले गए। अज़वाज मुतहरात ने हाथ मापने शुरू कर दिए, हाथ सब तो लंबे निकले सैयदा सौदा रज़ी अल्लाह तआला अन्हा दे, लेकिन दुनिया तो पहले चलियां गईयां सैयदा ज़ैनब रज़ी
رضی اللہ تعالیٰ عنہ ازواج مطہرات فرماندیاں نے سانو اودن پتہ لگا ہاتھاں دی لمبائی تو مراد ہے لمبائی نہیں بلکہ اللہ دے پیغمبر نے آکھیا ہے جڑی اللہ دے راستے تے سب تو زیادہ مال خرچ کرن والی ہے تے ساری ازواج وچ تو سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ زیادہ مال خرچ کرن والیاں اللہ دے قرآن دا چوتھا پارہ رسول دی عظمت دے اندر فرمایا یا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ فرمائے امامدارو اللہ تو ڈر جاؤ جویں ڈرن دا حق بندا ہے اللہ تو ڈرن دا کیویں حق بندا ہے حضرت علی بن حسین یعنی امام زین العابدین جنہاں نوں کچھ لوگ بیماری کربلا کہہ کے بلاندے نے آپ جدوں وضو کریا کردے سن آپ دے چہرے دا رنگ بدل جایا کردا سی پوچھیا گیا امام دی وجہ کیا ہے فرمایا مینوں اللہ تو ڈر بڑا لگدا ہے اللہ دے سامنے کھڑا ہون دا ڈر آ جاندا ہے تاں میرا بدن کبن لگ جاندا ہے تے چہرے دا رنگ بدل جاندا ہے اللہ اکبر اللہ میں قربان جاواں آل رسول دی عظمت دے اندر اللہ دے قرآن دا پنجواں پارہ فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا اللہ یہ اعزاز اہل حدیث کو حاصل ہے لوگ آل رسول کی عظمت سناتے سناتے نام رکھتے ہیں آل رسول کی عظمت کا اور پھر صحابہ پہ تبرہ کرتے ہیں تان و تشنیع کرتے ہیں آؤ لوگو ہمارے پاس آؤ ہم اپنی قوم کو اپنے سامعین کو سننے والوں کو نہ تبرہ سکھاتے ہیں نہ نام تان سکھاتے ہیں نہ کسی کے خلاف بغض سکھاتے ہیں یہ اللہ نے اعزاز اہل حدیث کو دیا ہے کہ ہم اپنی قوم کو اللہ کا قرآن سناتے ہیں اہل بیت کی شان بھی قرآن سے پیش کرتے ہیں اہل آل رسول کی شان بھی قرآن سے پیش کرتے ہیں اصحاب رسول کی عظمت بھی قرآن سے پیش کرتے ہیں آئے گا وہ وقت بڑی جلدی آئے گا کہ تبرہ ختم ہو جائے گا نام تان ختم ہو جائے گا نہ رب کا قرآن ختم ہوگا نہ آل رسول اور اہل بیت کا شان ختم ہوگا اللہ اکبر اللہ توجہ کرنا درا غدرات دینی وقار غور کر دے جانا میں اہل بیت دانو کر اچھی نہیں کہنا ہوئی نہیں کو سبحان اللہ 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 میں اہل بیت دانو کر ویسے میں بیمار ہاں پر تہاڈی حالت ویکھ کے میں خوش ہوتا جا رہا ہے میرا موڈ بنتا جا رہا ہے تقریر دا اسواب دے ذرا محبت نال بیٹھو میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا جنتی لوگ نے سارے جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا میں اہل بیت دا نوکر صحابہ اہل بیت پر نچھاور جان کر دے سن صحابہ اہل بیت پر نچھاور جان کر دے سن تے اہل بیت بھی ہر ویلے دمیو نا دبر دے سن تے اہل بیت بھی ہر ویلے دمیو نا دبر دے سن انہاں وچکار رہندا سی انہاں وچکار رہندا سی سدا موسم بہاراں دا جنتی لوگ نے سارے عقیدہ غیر
سلمہ دا میں اہل بیت دا نوکر اللہ اکبر اللہ توجہ کرنا دراؤ آل رسول دے آل بیت دی عظمت دے اندر اللہ دے قرآن دا چھٹا پاراؤ فرمایا لیکن الراسخون فی العلم وہ لوگ جو علم میں بڑے پختہ ہیں میرے پیغمبر دے سارے صحابہ علم اندر پختہ تے مضبوط نے جناب سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا قول طبقات ابن سعد اندر ہے آپ فرماتے نے قرآن پاک دی کوئی ایت دی نہیں جدے شان نزول دا علی نہ پتہ ہوئے قرآن پاک دی کوئی ایت دی نہیں جس ایت دی اترن دا وقت علی نہ پتہ نہ ہوئے قرآن پاک دی کوئی ایت دی نہیں جس ایت دی تفسیر دا پتہ علی نہ ہوئے پتہ لگا علی قاری قرآن علی حافظ قرآن علی مفسر قرآن اللہ اکبر اللہ میں قربان جاما اے جڑا لوگاں رولا پایا ہے علی دے منکر نے اب تینوں کنے آکھیا ادھر آپ تینوں دسیے ہم محبت کرنے والے ہیں جناب سیدنا حضرت علی المرتضی نال کتنی محبت کرنے میں ٹک نہ لگا سن لو ذرا مینوں سمجھ کے منکر ہے دردا کیوں ہننے میتھوں واکھے توجہ رکھنا مینوں سمجھ کے منکر ہے دردا کیوں انہیں میتھوں واکھے بے جا میرے کول سجن تینوں دساں میں آجا حق سن غور دے نال تو گل میری سدا یاد تو اینوں رکھے او جڑا حب علی دا منکر ہے شالا ربے نہ اودا ککھے اللہ توجہ کرنا ذرا میں لقمہ دینا لگی آج چنگے بیٹھے نے ماشاءاللہ اللہ توجہ کرنا حضرات دے دین وقار غور کر دے جانا ذرا اللہ پاک دا کرم ہوندا جا رہا ہے سید صاحب دعا فرما دے جاندے نے تیرے دل دے اندر تسی محبت کر دے جا رہے ہو تے میرا سینہ کھلدا چلا جا رہا تے میں بیان کردا جا رہا بھلا کی بیان کردا جا رہا وہابی دی زبان اللہ دا قرآن آل رسول دی شان اللہ کو اکبر اللہ توجہ کرنا ذرا حضرات دی وقار اللہ دی قرآن دا ستواں پارا ماشاءاللہ اللہ تو جو تسی ایتھے بہو نہیں تھے اللہ کو اکبر اللہ میرے بھلن نہیں دین گے انشاءاللہ اللہ دے قرآن دا ستواں پارا فرمایا وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَىٰ أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا عَرَفُوا مِنَ الْحَقِّ قرآن سن کے حق پہچان کے رو پہتے نے اللہ قرآن سن کے روندے نے کی سن کے بولو قرآن سجے کھبے دیاں خبراں سن کے نہیں تاریخ دے برکے سن کے نہیں جھوٹیاں کسے تے کہانیاں سن کے نہیں ادھریاں تے ادھریاں گلاں سن کے ہا بو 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 نہیں کر دے بلکہ اللہ دا قرآن سن کے روندے نے کون آلے رسول تے آلے بیت دل نرم ہو جاندے نے آلے رسول تے اصحاب رسول دے قرآن سن کے حضرات دے دین وقار اللہ دے قرآن دا مٹھواں پارا آلے بیت دی عظمت دے اندر فرمایا فریقن ہدا وفریقن حق علیہم الضلالہ ایک گروہ حق والا ایک گروہ ضلالت والا آکھیاں نہ ایک کہن والے نے انہیں بھی فرق پایا ہے میں بھی فرق پان لگا ہاں ایک گروہ حق والا صحابہ دا گروہ حق والا امیر معاویہ حق والا بولو امیر معاویہ حق والا حق والا حق والا بچاؤ پیغام رب دے قرآن دا سچیاں گلاں کریا کر قرآن والیاں کوڑوں نہ گلاں بنا بنا کے فٹ کریا کر تینوں پتہ ہی لگا گروہاں دا اب میں تینوں دساں گروہ رب دا قرآن دسدا ہے فریقن ہدا و فریقن حق علیہم الضلالہ ایک گروہ ہدایت والا وہ گروہ صحابہ والا ایک گروہ ہدایت والا وہ گروہ آل رسول والا
والا ایک گروہ ہدایت والا وہ گروہ صحابہ رسول والا ایک گروہ ہدایت والا وہ گروہ اہل بیت والا ایک گروہ ہدایت والا وہ میرے پیغمبر دے یاراں والا صدیق بھی حق تے فاروق بھی حق تے عثمان غنی بھی حق تے علی بن مرتضی بھی حق تے امیر معاویہ بھی حق تے حسنین کریمین بھی حق تے اور جڑے جناب دے سارے حق تے نے جڑے انہاں نو حق تے منن او بھی حق تے نے تے جڑا انہاں نو حق تے نہیں مندا بولو حق والا ہو سکدا اللہ اللہ حق والا نہیں ہو سکتا ہم سب کو مانتے ہیں ہم دھڑے بازی نہیں کرتے 4 کو مانوں گا باقیوں کو نہیں مانوں گا 5 کو مانوں گا باقیوں کو نہیں مانوں گا 12 کو مانوں گا باقیوں کو نہیں مانوں گا نہیں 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 ہم اہل حدیث شروع سے اتفاق و اتحاد کے دائی ٹھہرے ہم توڑنے کی بات کرتے ہی نہیں ہیں ہم جوڑنے کی بات کرتے ہیں وہ اور لوگ ہیں جو ہمیشہ سے توڑتے چلے آ رہے ہیں جو ہمیشہ سے الگ الگ کرتے چلے آ رہے ہیں جن کا شروع سے موقف تفریق کا ہے ہمارا موقف تفریق کا نہیں ہے ہمارا موقف جوڑنے کا ہے ہمارا موقف اکٹھے کرنے کا ہے لہذا ہمارا موقف نوٹ کر لیجئے ابو بکر دی الف تو لگ کے علی دی یا تک میرے نبی دا ہر صحابی مومن بھی پکا ہے ہر صحابی جنتی بھی پکا ہے پکا ہے کہ نہیں پکا اللہ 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 میں کرتے سی سب نو مننے بولو سی سب نو مننے 5 تن نو بھی مننے تے سب تن نو بھی اللہ ہو جاوے پھر ہو جاوے اللہ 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 تانوں پوچھ کے چلنا ہے تواڈے تو بغیر نہیں چلنا اللہ 5 تن بھی ہمارے ہیں سب تن بھی ہمارے ہیں سب آل صحاب نبی اللہ کے پیارے ہیں ابو بکر عمر عثمان حیدر کا میرا امام اور یہ نجم ہدایت ہے بو ذر ہو کے بو سفیان ہو کیوں ہم کو نہ پیارے ہو کیوں ہم کو نہ پیارے ہو آقا نے سوارے ہیں سب آل صحاب نبی اللہ کے پیارے ہیں اللہ اکبر اللہ توجہ کرنا ذرا آل رسول دی عظمت دے اندر اللہ دے قرآن دا 9واں پارا فرمایا فالذین آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذی انزل معه اس نور کی پیروی کرنے والے اس روشنی کی جو اللہ نے اپنے محبوب پر نازل فرمایا حضرات دی وقار وطرہ دیاں 2 دعاواں نے اللہم اہدنا فیمن ہدیت وعافنا فیمن عافیت وتولنا فیمن تولیت دوجی کیڑی گے اللہم انا نستعینک ونستغفرک ونؤمن بک میں اللہم اہدنا فیمن ہدیت پڑھنا وا میں زیادہ پڑھنا وا بالکل پڑھنا وا کیوں پوچھو میرے کولو کیوں پڑھنا ہے میں کہاں گا میں دعا جناب حسن کولو سیکھی گے حسن جی تسی کدے کولو سیکھی ہے فرماتے نے میں اپنے نانے محمد کولو سیکھی ہے اللہ اللہ واتبعوا النور الذی انزل معه اللہ اکبر اللہ میں قربان جاواں آل رسول دی آل بیت دی عظمت دے اندر اللہ دے قرآن دا 10واں پارا فرمایا یا ایھا الذین آمنوا اذا لقیتم فئۃ فاثبتوا فرمایا جدوں کافراں دے نال تہاڈا آمنا سامنا ہو جائے جدوں کافراں دے تسی سامنے کھڑے ہو جاؤ نا اذا لقیتم فئۃ فاثبتوا پھر ڈٹ جایا کرو تے پکے ہو جایا کرو نا میرے نبی دا ہر صحابی دلیر میرے پیغمبر دار صحابی جرأت مند مرحبا آیا نا آ کے للکار لگ پیا تے کہندا کون ہے مقابلہ کرنے
لڑن والا میرا جناب علی المرتضی رضی اللہ تعالی میدان اندر اترے فرمایا میں تیرا مقابلہ کراں گا وہ کہندا علی تو کیویں مقابلہ کرے گا آپ فرماندے نے تو کیویں مقابلہ کرے گا وہ کہندا علی واپس ٹر جاؤ جناب علی فرماندے نے تو واپس ٹر جاؤ وہ کہندا جے میں واپس توجہ رکھنا جے میں واپس ٹر جاواں سنایا جے جا کر جڑے کہندے علی پاک دے منکر نے اللہ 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 جے میں واپس ٹر جاواں مینوں میرے علاقے دیاں بیبییاں تانا مارن گیاں تے جناب علی فرماندے نے جے میں واپس ٹر جاواں مینوں جنت دیاں حوراں تانا مارن گیاں اللہ اکبر اللہ میں قربان جاواں علی بہادر علی علی دلیر علی علی جرأت مند علی علی مرد مجاہد علی علی میدان دا مجاہد علی علی میدان دا مرد علی علی اللہ دے رستے لڑن والا علی علی شیر جلی علی علی اللہ دا ولی علی علی میرے پیغمبر دا مرید علی علی میرے پیغمبر دا ویر علی علی نمازی علی علی جی تہجد گزار علی علی جی نیکوکار علی علی جی میرے تیرے امام دی بہار علی غلط کہندے نے لوگ جڑے کہندے نے دل دیاں تختیاں تے لکھ کر کے لے جا پیغام مدینہ جے فقیر دا علی کون میرے تیرے امام دی بہار علی رب دی جنت دا سردار علی اللہ اکبر اللہ میں قربان جاواں محبت دی بولی ایتھے بھی کہ نکی جی بول جاواں اجازت ہوئے دے بول جان اللہ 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 میں قربان جاواں علی سوہنا پہ کردہ نارے فاتح خیبر دا علی سوہنا پہ کردہ نارے فاتح خیبر دا جگ سارا جان دائے وہابی نوکر ہے دردا جگ سارا جان دائے عابد نوکر ہے دردا اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات دی وقار غور کر دے جانا درا اللہ دے قرآن دا اللہ دے قرآن دا 11واں پارا آل بیت دی عظمت دے اندر اللہ اکبر اللہ میں قربان جاواں فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار ہائے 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 اللہ دی قسم ایک قرآن مٹھا ہے دوسرا آل رسول دا شان مٹھا ہے اللہ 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 والسابقون الاولون من المہاجرین والانصار والذین تبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ اللہ اکبر اللہ میں قربان جاواں السابقون الاولون بھی جنتی مہاجرین تے انصار بھی جنتی اللہ اکبر اللہ تے مہاجرین اندر جناب علی المرتضی ہے کہ نہیں آگے مہاجرین اندر میرے پیغمبر دی ازواج ہے نے کہ نہیں آگیاں اللہ اکبر اللہ میں قربان جاواں آل رسول دی عظمت دے اندر اللہ دے قرآن دا 12واں پارا اللہ اکبر اللہ میں پہلے نبی پاک دی شان اندر بھی 30 پارے پڑے ہوئے نے اللہ دے فضل نال پھر صحابہ کرام دی عظمت دے اندر بھی قرآن پاک دیاں 30 آیتاں سنائیاں نے اور میں آل رسول دی عظمت اندر بھی سنا رہا ہوں اور انشاءاللہ اللہ توفیق دے گا سید صاحب دعا کرن گے ان قریب میں ختم نبوت تے بھی قرآن دیاں 30 آیتاں تانوں سناواں گا قرآن دے ہر پارے جو ختم نبوت سناواں
گا اور قرآن کے ہر پارے سے ختم نبوت کو پیش کیا جائے گا۔ یہ مسجد خاتم النبیین ہے، اسی مسجد میں اللہ موقع دے گا، ہم انشاءاللہ قرآن کے ہر پارے سے ختم نبوت کا ذکر کریں گے، بلکہ قرآن کی ہر آیت ختم نبوت کی دلیل ہے، قرآن کا ہر پارہ ختم نبوت کی دلیل ہے، قرآن کی ہر سورہ ختم نبوت کی دلیل ہے، اور انشاءاللہ ہم ہیں رکھوالے ختم نبوت کے، ہم ہیں اللہ کے پیغمبر کی ختم نبوت پہ آنے والے ڈاکوؤں کو توڑنے والے اور مروڑنے والے، اور انشاءاللہ جب تک اہل حدیث کا ایک بچہ زندہ رہے گا، ختم نبوت کے منکروں کو ٹوکتا بھی رہے گا، ٹوکتا بھی رہے گا۔ اللہ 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 ختم نبوت دا سالار آیا، جی آکھ سبحان اللہ۔ اور یہ ایسا مضمون ہے اس پر کہنا نہیں چاہیے سبحان اللہ، خود بخود نکلے سبحان اللہ زبان سے۔ ختم نبوت دا سالار آیا، ختم نبوت دا سالار آیا، نبوت دے بوہے نو ہے مارے آیا، ہن قیامت تک نواں نبی آ کوئی نہیں سکتا، میرے آقا دے رتبے نو پا کوئی نہیں سکتا۔ اللہ کو اکبر، اللہ توجہ کرنا ذرا حضرات جزی وقار میں جڑی گل بیان پیا کرنا، اللہ دے قرآن دا جناب 12واں پارہ، اللہ دے قرآن دا 12واں پارہ، اللہ کو اکبر۔ میرا ہیلپر کسی اور پاسے متوجہ ہو گیا سی تاں روڑا بڑھیا ہے، اللہ کو اکبر، اللہ توجہ کرنا، اللہ دے قرآن دا 12واں پارہ، آل بیت دی آل رسول دی عظمت دے اندر فرمایا اقیم الصلاۃ طرفی النہار وزلفا من اللیل ان الحسنات یذہبن السیئات۔ اصل دا کرے ذالک ذکریٰ للذاکرین، اللہ دا ذکر کرنے والے، اللہ دا ذکر کرنے والے آل رسول دی عظمت اندر اللہ دے قرآن دا جناب 13واں پارہ فرمایا الذین آمنوا وتطمئن قلوبہم بذکر اللہ، بذکر اللہ، اللہ دے ذکر نال دلاں نوں قرار پہنچدا ہے رب والیاں نوں۔ حضرت امام مالک رحمہ اللہ فرماتے ہیں میں کئی دفعہ حضرت امام جعفر صادق کو ملنے کے لیے گیا، میں جب بھی گیا تو آپ کو دو حالتوں میں پایا، یا قرآن پڑھتے پایا یا نماز پڑھتے پایا ہے۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں، آل رسول تے آل بیت دی عظمت دے اندر اللہ دے قرآن دا 14واں پارہ فرمایا الا عبادک منہم المخلصین۔ شیطان کہتا اللہ میں راہ وچ بیٹھ جاواں گا تے لا کے شکنجا تیرے ہر بندے وچ پسان دی کوشش کراں گا، لیکن مخلص بندے میرے قابو وچ نہیں آن گے۔ صحابہ تو بڑا مخلص کون ہے؟ آل رسول تو بڑا مخلص کون ہے؟ آل بیت تو بڑا مخلص کون ہے دین نال؟ اور میرے حسن رضی اللہ تعالی کتنے بڑے مخلص نے کہ جنہاں دو جماعتاں دے درمیان صلح کروائی، حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نال مفاہمت کر کے صلح کر کے قیامت تک آن والے لوکاں نوں درس دے دیتا ہے سید توڑن والا نہیں ہوندا، سید قوم جوڑن والا ہوندا ہے۔ اللہ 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 میں قربان جاواں، او کیا حسن و حسین دیاں شاناں، او جی آکھو سبحان اللہ۔
وہ کیا حسن و حسین دیاں شانہ سارا جگ ہے جس دا پروانہ سارا جگ ہے جس دا پروانہ یہ بھی آکھیا جاتا ہے یہ بھی آکھا دو جی حسن و حسین تے مانتے ہی نہیں حسنین کریمین کو تو مانتے ہی نہیں میں بھی روڑا مقام آئے بھی ٹک لا دے ماں اے حسن دا رتبہ بہت آلہ توجہ ہے نا ماشاءاللہ اے حسن دا رتبہ بہت آلہ تے حسین دی شان بلندے برا کہنا اینا ہستیاں نو رکھا اپنا منہ تو بندے رکھا اپنا منہ تو بندے آل اصحاب تے اہل بیت نو جڑا کر دے یارو کنڈے میں تے صبر کی بس ایک کرساں گندے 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 اللہ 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 وہ کیا حسن و حسین دیاں شانہ سارا جگ ہے جس دا پروانہ زہرا دیاں اکھیاں دا نور دو میں ہے درد جگر دے پارے نے اصحاب نبی دے پیارے نے جنتن من دین تو بارے نے اللہ اکبر اللہ توجہ کرنا آل رسول دی عظمت دے اندر اللہ دے قرآن دا 15واں پارا فرمایا بیا خرون للذکانی یبکون ویزیدہم خشوعا 15 اگلے سال کر لی کی خیال ہے میں تے کہنا کر لی اگلے سال ہے جدا جدا دل کرتا بھی اگلے سال دران نعرہ تکبیر شان صحابہ شان قرآن مرکزی جمعیت اہل حدیث پاکستان حضرت علامہ پروفیسر سالم بھی صاحب تیرا امیر میرا امیر تیرا امیر میرا امیر اسلام کا بے باک سفیر چاروں صوبوں کی پختہ زمین علامہ حافظ عبدالکریم صاحب حضرت مولانا قاری محمد بن جمیل عابد صاحب حضرت علامہ سید سلطان شاہ نقوی صاحب علماء اہل حدیث علماء حق اہل حدیث قاری صاحب آپ کی سننے کے بعد ساری رات قاری صاحب آپ کی سننے کے بعد ساری رات اللہ اللہ کیا اللہ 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 توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا ذرا ساری رات سن سکتے ہو میں گھنٹہ تقریر کر کے ٹر جاؤں گا کیسٹ دوبارہ لا رہا ہے چلیے اللہ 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 توجہ کرنا حضرات تیزی وقار سنا دیواں کل کوئی نہ کل ویکھیا جی نا 15 تقریر ایک لاکھ کی سو کی آمدی ہی کوئی نہیں سو ہے اس بات آپ پورے کریے 30 پورے آپ 30 پورے کر دنوں کر نہیں ہے 10 ہو رہ گئے اللہ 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 دے فضل جنہیں آگے رہے انہیں تو سناما گے رہے انشاءاللہ اللہ اکبر اللہ میں قربان جاواں توجہ کرنا حضرات جی وقار آل رسول دی عظمت دے اندر اللہ دے قرآن دا 16واں پارا تلک الجنت اللاتی نورث من عبادنا من کان تقیا فرمایا جڑے متقی نے وہ ساڈی جنت دے سے انہاں نوں وارث بنا دیتا ہے صحابہ متقی آل رسول متقی اصحاب رسول متقی اہل بیت متقی وہ جنت دے چودھری تے نواب نے حسن بھی متقی تے حسین بھی متقی سیدہ شباب اہل الجنہ وہ جنت دے نوجوانہ دے سردار نے نبی کے پسینے سے پھول بنتے ہیں اور انہی کے نقش قدم سے اصول بنتے ہیں ارے دیکھ زہرا کے بیٹوں کی شان کہ جن کی سواری رسول بنتے ہیں اللہ اکبر اللہ میں قربان جاواں آل رسول دی عظمت دے اندر اللہ دے قرآن دا 17واں پارا اللہ جنہ مکناہم فی الارض واقاموا الصلاۃ وآتوا الزکاۃ وامروا بالمعروف اللہ اکبر اللہ میں قربان جاواں اور خوش ہو جاوے اس گل تے لوگ اپنے سامنے نو تبرے تے لگا دے رہے لوگ اپنے سامنے نو خرے کیڑیاں کیڑیاں گلاں سنا دے رہے خوش ہو
جاؤ تانوں قرآن سنایا جا رہا ہے تانوں اللہ دا قرآن سنایا جا رہا ہے اللہ اکبر اللہ ذرا بول کے ایک باری بھول نہ گئے ہو وہ میری گل جڑی تسی کل لوکاں نوں دسنی ہے ذرا بول کے دسو خاں کیڑی گل دسنی ہے وہابی دی زبان اللہ دا قرآن آل رسول دی آل رسول دی شان اللہ اکبر اللہ میں قربان جاواں حضرات دی وقار آل بیت آل رسول دی عظمت دے اندر اللہ دے قرآن دا 18واں پارا فرمایا قد افلح المؤمنون قد افلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون اللہ اکبر اللہ میں قربان جاواں آل رسول دی عظمت دے اندر اللہ دے قرآن دا 19واں پارا فرمایا وعباد الرحمن الذين يمشون على الارض هونا واذا خاطبهم الجاهلون قالوا سلاما والذين يبيتون لربهم سجدا وقياما اور جڑے اللہ والے نے وہ جاہلاں دے متھے نہیں لگدے راہ گزر جاندے نے سلام کہہ کے حضرت امام زین العابدین ایک بندہ گالیاں کڈیاں کردا آپ کو پتہ لگا گالیاں کردا دروازے تے گئے دروازہ کھٹکھٹایا باہر آیا آپ فرماتے نے بیلیا تیری مہربانی وہ کہندا میں گالاں کڈنا تسی کہندو مہربانی فرمایا تو گالاں کڈی جانا ہے میں صبر کیتی جانا وا اللہ اجر دیتی جاندا ہے اللہ اجر دیتی جاندا ہے ایتھوں بھی پتہ لگا آل رسول گالیاں والے نہیں سن آل رسول تے صبر کرن والے سن آل رسول گالاں دا جواب نہیں سن دیندے ایتھے گالاں کڈی جانا میں کہنا میں آل رسول والا میں کیویں من لواں اللہ اکبر اللہ میں قربان جاواں آل رسول دی عظمت دے اندر اللہ دے قرآن دا خالق کائنات دے قرآن دا 20واں پارا اللہ اکبر اللہ میں قربان جاواں اللہ فرماتے نے فرمایا فائدہ سمع اللغو اعرضوا عنہ وقالوا لنا اعمالنا ولکم اعمالکم اے میرا دل کر پیا ہے چلو میں تواڈے نال گل کھولی لواں تے چنگا ہے میرا کوئی گل دل وچ رہ نہ جاوے ساریاں کر لئیے میرا دل کردا ہے 20 پارے جو مکمل ہوئے نے آل رسول دی عظمت تے آل بیت دی شان تے ہوگی کہ دن سرگود والے شہینوں کا شہر شاہینوں کا شہر ہے کوئی تواڈے وچوں 20 سالہ شاہین ہے جڑا اللہ دی توحید دا نعرہ لگائے ہے کوئی 20 سالہ نوجوان جڑا آل رسول دی عظمت دا اہل بیت دی شان دا اللہ دی عظمت دا میرے پیغمبر دی رسالت دا نعرہ لگایا ہے کوئی 20 سالہ جوان اللہ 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 میں قربان جاواں توجہ کرنا میں نے بھولیا ہی رہا میں 15 سپارے تے بھی کہہ سکدا سا اللہ اللہ کوئی گل نہیں 30 ہو لین 25 ہو لین دیو ہے پھر 30 ہو لین اللہ اللہ ہن آپ 25 سال دا جوان لبنا ہے لب جائے گا نا انشاءاللہ ہن 25 سال دا جوان چاہیے 25 سال دا جوان اور 25 سال دیا جوانا تیار ہو جا 25 سال دیا جوانا جدو میں 25 پارے مکمل کرنے والے رسول دے آل بیت دی عظمت دے اندر وہ تو نعرہ لا میں دعا کرا اللہ کرے تیرا بیاہ چھتی ہو جائے اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کرتے جانا ذرا آل رسول دی عظمت دے اندر اللہ دے قرآن دا 21واں پارا اللہ اللہ کوئی گل نہیں کو مسئلہ ہو گیا میں بعد میں اصلاح کروا لگا ہے ایک باری ہن اپا لگے جو گل ہے اللہ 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 توجہ کرنا حضرات تیزی وقار غور کرتے جانا آل رسول دی عظمت دے اندر اللہ دے قرآن دا 21واں پارا خالق کائنات دا قرآن بیان کردا ہے اللہ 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 فرمایا النبی اولا بالمؤمنین من انفسهم وازواجه
उम्महातुहुम फरमाया कायनात दे लोगो मोमन किन्ना नु किया जांदा है सरगोदे वालिया मैं तेनु मोमन दी पहचान करवावां तू बड़े बड़े मोमन वेखे ने बैनरां दे मोमन इश्तिहारां दे मोमन टीवीआं दे मोमन फेसबुकां दे मोमन ते रेडियो दे मोमन इधर दे उधर दे मोमन तू बड़े वेखे ने आ एक मोमन मैं तेनु विखावां पक्का मोमन पक्का जिन्नू रब दा कुरान मोमन कहंदा है अल्लाह मोमन कौन है फरमाया मोमन दी निशानी है वेखे मोमन मेरे नबी दा बड़ा अदब करदे ने अल्लाह किन्ना अदब करदे ने फरमाया मोमन मेरे नबी दा इन्ना अदब करदे ने व अज़वाजुहु उम्महातुहुम मोमन मेरे नबी दियां बीवियां नु मामा कह के बुलांदे ने लिहाजा सरगोदी वालिया रौला मुक गया तक लग गया 100 तरसा सिरे ते गंढ पै गई अज तो बाद मोमन लभना औखा कोई नहीं इत्थे बैठा वे बाहर बैठा वे तुरदा फिरदा वे सरगोदा मियां वाली खुशाब जोराबाद पाकिस्तान हिंदुस्तान ईरान बरतानिया मशरक मगरब शुमाल दे दुनिया दे जेड़े कोने ते होवे लभ जाएगा लभना बड़ा सौखा है निशानी कोई है जेड़ा मोमन होएगा वो नबी पाक दियां बीवियां नु मामा कहेगा मामा बुलाएगा मामा वाला दर्जा देगा मामा वाली इज्जत देगा जेड़ा नबी पाक दियां बीवियां नु मामा समझे ना मामा मने ना मामा वाला दर्जा देवे ना वो और जो मर्जी बनया फिरे गज के बोल मोमन हो सकदा मोमन नहीं हो सकता मोमन हो ये जरा मेरे नबी दियां बीवियां नु मामा कह के बुलाएगा मां खदीजा रज़ी अल्लाह तआला अन्हा मां सौदा रज़ी अल्लाह तआला अन्हा मां आयशा रज़ी अल्लाह तआला अन्हा मां उम्मे हबीबा रज़ी अल्लाह तआला अन्हा मां उम्मे सलमा रज़ी अल्लाह तआला अन्हा मां मैमूना रज़ी अल्लाह तआला अन्हा मां सफिया रज़ी अल्लाह तआला अन्हा मां ज़ैनब रज़ी अल्लाह तआला अन्हा अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा खालिका तेरियां ने साद मेहरबानियां अल्लाह तेरी शान नु वेखा जुग दे कुल जहान नु वेखा जिन्ना दीन तो जाना दितियां सिद्दीक उमर उस्मान नु वेखा जिन्ना दीन तो जाना दितियां अली उमर उस्मान नु वेखा शान नबी दियां बीवियां दी अल्लाह दे कुरान जो वेखा शान नबी दियां बीवियां दी अल्लाह दे कुरान जो वेखा की शान है मोमना दियां मामा ने मोमना दियां मामा ने नाले जन्नतां दियां रानियां खालिका तेरियां ने सद मेहरबानियां अल्लाह अकबर अल्लाह मैं कुर्बान जावा हजरात दी वकार आले रसूल दी अजमत दे अंदर आले बैत दी शान अंदर अल्लाह दे कुरान दा 22वां पारा फरमाया इन्नमा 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 युरीदुल्लाहु लियुज़हिबा अन्कुम रिजसा अहलल बैत अहलल बैत अहलल बैत अहलल बैत अहलल बैत मेरा दिल करदा मैं सारी रात पढ़दा रहां अहलल बैत जेड़ा सरगोदी दा बंदा कहंदा भाभी आले पैर ते मुनकर ने मैनू ले जाओ ते दरवाजे ते मैं बुआ खड़कावां क्यों बाहर आवे ते मैं आखा अहलल बैत अहलल बैत अहलल बैत अहलल बैत केड़े सरगोदे दे चौक अंदर लाना जिस तेज लाओ मैं मुहब्बत दा पैगाम पेश करां मैं गलतफहमियां कड्डां ते प्यार दी गल करां ते लोकां नूं दसां अहलल बैत अहलल बैत अहलल बैत अल्लाहु अकबर अल्लाह जेड़ा मैनूं एक बारी मैसेज करके आखे भाभी तू आले पैर दी आले रसूल दा मुनकर है मैनूं 10 बारी बैक मैसेज लेके कलावा अहलल बैत अहलल बैत अहलल बैत वायु तहरकुम ततहीरा अल्लाहु अकबर अल्लाह मैं कुर्बान जावा खाल के कायनात दा कुरान आले बैत दी अजमत बयान पिया करदा है फरमाया अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम या
نساء النبي لستن كأحد من النساء إن اتقيتن فلا تخضعن بالقول فيطمع الذي في قلبه مرض وقلن قولا معروفا وقرن في بيوتكن ولا تبرجن تبرج الجاهلية الأولى وأقمنا الصلاة وآتينا الزكاة وأطعنا الله ورسوله إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا اللہ میں قربان جاواں آل رسول دی عظمت دے اندر اللہ دے قرآن دا 23واں پارا من ہوا قانتن آنا واللیل ساجدا وقائما ساجدا وقائما ساجدا وقائما حضرت امام محمد باقر رحمت اللہ علیہ کے متعلق میں نے کتاب میں پڑھا ہے آپ 5 نماز فرض کے علاوہ دن اور رات میں 50 نفل بھی ادا کیا کرتے تھے 50 نفل پڑھیا کرتے سن حضرت امام باقر رحمت اللہ علیہ آل رسول دی عظمت دے اندر اللہ دے قرآن دا 24واں پارا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ آل رسول دی عظمت دے اندر اللہ دے قرآن دا 25واں پارا یاد آ اللہ میں نے بھولیا جاتا سا اللہ دے قرآن دا 25واں پارا 25 سالہ جوان تیار ہو جائے آل رسول دی عظمت جے دل اندر ہے آل بیت دی شان جے دل اندر ہے اللہ دے قرآن دی محبت جے دل اندر ہے میں چاہنا میری قوم دے جوان بھی بیدار ہو میں چاہنا میری قوم دے نوجوان ٹک ٹاک تے فیس بک تے واٹس ایپ تے انسٹاگرام تے یوٹیوب تے محنت نہ کرن صحابہ دی عظمت تے محنت کرن آل رسول دی شان تے محنت کرن رب دے قرآن تے محنت کرن میں چاہنا انہاں دے دلاں وچ محبت آئے رب دے قرآن دی انہاں دے دلاں وچ پیار آوے رب دے قرآن دا انہاں دے سینیاں وچ جوش ٹک ٹاک دا نہیں بلکہ رب دے قرآن دا آنا چاہیے 25 سالہ جوان چاہیے جڑا جناب رب دی توحید دا رسالت دا تے آل رسول دی عظمت دا نعرہ لگائے اللہ دے قرآن دا 25واں پارا آل رسول دی عظمت دے اندر فرمایا والذین يجتنبون كبائر الاسم والفواحش وإذا ما غضبوا هم يغفرون شان ابو بکر صدیق زندہ باد شان عمر فاروق زندہ باد شان عثمان غنی زندہ باد شان علی مرتضی زندہ باد حضرت مولانا قاری محمد بنیامین احمد صاحب زندہ باد سب کیشا صاحب زندہ باد تکبیر اللہ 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 توجہ کرنا منڈا نمبر لے کے اج بیاہ جدی ہو جانا جی دے رہا اللہ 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 نوجوان اچھا اچھا میدان مننی تے پینی ہے مننی تے پینی اللہ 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 میدان انہیں آکھا میں دور لایا ہوں تسی بھی لاؤ ہے اللہ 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 توجہ کرنا ذرا اللہ میدان سجایا دین دی خاطر بے خلو 313 اللہ پہلے انہاں دور لایا انہاں کہا تسی لاؤ ہن میں کہنا تسی لاؤ ہے اللہ اللہ 13 تسی کہنا میں نا مولانا اقبال قصوری رحمت اللہ علیہ یہ میں نے پہلی دفعہ ان کی زبان سے سنا تھا اور وہ کہتے تھے اے 13 تسی کہنا ہے 13 تسی کہنا ہے میں تانوں کہنا یا اللہ جتھے اقبال قصوری رحمت اللہ لیٹن اللہ نے دی قبر تے کروڑا رحمتاں دا نزول تے 13 تسی کہنا ہے 13 تسی 313 نو ماندے ہو تے پھر 13 تسی کہنا میدان سجایا دین دی خاطر بے خلو 313 بے خلو 313 کافراں دے
ماما اٹھایا رب دے شیر دلیراں میدان سجایا دین دی خاطر بے خد 313 کھلو گئے 313 سینہ تان کفر دے اگے 70 مارے 70 پھڑ لے باقی جتیاں چھڑ کے پجے انہوں دیاں نتیاں جتے ننگے پھر دے ہیں اللہ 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 توجہ کرنا خطرہ دی وقار میدان اللہ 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 میدان سجایا دین دی خاطر بے خلو 313 کھلو گئے 313 سینہ تان کفر دے اگے 70 مارے 70 پھڑ لے باقی جتیاں چھڑ کے بجے ابو جہل دی گردن کٹ کے وچ رکھ دی نبی دے پیراں میدان سجایا دین دی خاطر بے خلو 313 اللہ اکبر اللہ توجہ کرنا دراؤ آل رسول دی عظمت دے اندر آل بیت دی شان دے اندر اللہ دے قرآن دا 26واں پارا فرمایا محمد الرسول اللہ محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا مفسرین نے الگ الگ صفات بیان فرمائی ہے مفسرین فرماتے ہیں والذین معه ابو بکر صدیق سے مراد ہے اشداء علی الکفار عمر فاروق سے مراد ہے رحماء بینہم عثمان غنی سے مراد ہے تراہم رکعا سجدا اے تمراد جناب علی المرتضی نے علی جی نمازی علی علی جی متقی علی جی پرہیزگار علی گل رہ نہ جاوے کتے جناب کو کسر رہ نہ جاوے میں گل کر جاواں میں اعلان کر جاواں میں ڈنکے دی چوڑ تے پیغام دے جاواں او کائنات دے لوگو نہ آکھیا کرو من دے نہیں علی پاک نو منکر نے جناب علی دے نا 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 میں مننا ہاں میں پیار کرنا ہاں کردا آیا ہاں اج بھی کرنا قیامت دیاں کندا تک کردا رہاں لیکن پیار دا انداز وکھ وکھ ہے کوئی بھنگ پی کے پاک علی دا نام لوے کوئی جناب چرس دا سوٹا لا کے جناب علی دا نام لوے کوئی شراب پی کے لوے میری محبت پوتر ہے میری محبت پاک ہے میری محبت بڑی سنجیدہ ہے میری محبت بڑی پاک تے شفاف ہے جناب علی نال میں نہیں چرس دا سوٹا لا کے جناب علی پاک دا نام رہندا میں نہیں شراب پی کے جناب علی دا نام رہندا میں نہیں جناب بھنگ تے چرس پی کے نالی دا نام رہندا بلکہ میں پاک علی دا نام لینا وا وضو کر کے لینا مسیح تے وڑ کے لینا منبر تے چڑھ کے لینا اللہ اکبر اللہ محبت دی بولی بول جائے گل رہ نہ جاوے سرگودی والے کتے محروم نہ رہ جان اللہ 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 کڈا سونا لگدا جے نام علی دا اور کڈا پیارا لگدا جے نام علی دا کیوں بگیاں نو من نئے غلام علی دا خیبر دا قلعہ جس نے گرایا خیبر دا قلعہ جس نے گرایا حسن و حسین دا بابا کہلایا حسن و حسین دا بابا کہلایا چرسی کی جانے مقام علی دا پنگی کی جانے مقام علی دا شرابی کی جانے مقام علی دا بس وہابی جانے مقام علی دا کڈا پیارا
ماشاءاللہ ماشاءاللہ جس آ گیا اللہ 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 توجہ کرنا قدرات تیزی وقار غور کرنا ذرا اللہ خواک پر لال رسول کی عظمت دے اندر آل بیت دی شان دے اندر اللہ دے قرآن داستا اسمہ پارا فرمایا والسابقون السابقون اولئک المقربون سبقت لے کے جان والے پہلے پہلے کلمہ پڑھن والے مقربین وچوں مرداں وچوں پہلے کلمہ پڑھیا صدیق اکبر نے خواتین وچوں پہلے کلمہ پڑھیا ماں خدیجہ نے بچیاں وچوں پہلے کلمہ پڑھیا جناب علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ نے اللہ اکبر اللہ میں قربان جاواں حضرات جی وقار آل رسول دی عظمت دے اندر اللہ دے قرآن دا 28واں پارا اللہ اکبر اللہ فرمایا بائدہ سر نبی الى بعض ازواجہ غدیزہ اللہ کے پیغمبر کی 2 بیویوں کا ذکر ہے تفصیل کے ساتھ ہے اللہ اکبر آل رسول دی عظمت دے اندر اللہ دے قرآن دا 29واں پارا فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنْكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا اللہ اکبر اللہ آل رسول دی عظمت دے اندر اللہ دے قرآن دا 30واں پارا فرمایا والعصر ان الانسان لفی خسر الا الذین آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر صبر تے پیرا دین والے کون ہے صبر تے پیرا دین والا میرا حسین رضی اللہ تعالی اپنے بچے کٹائے پر صبر دا دامن نہیں چھڑیا جوان بیٹا کٹایا پر صبر دا دامن نہیں چھڑیا اپنے سامنے اپنے بھائیاں دے لاشے ویکھے پر صبر دا دامن نہیں چھڑیا لوگوں اپنے بدن تے زخم کھادے پر صبر دا دامن نہیں چھڑیا لوگ بڑے بڑے مصائب تے بڑیاں بڑیاں تکلیفاں برداشت کیتیاں لیکن میرے حسین نے صبر دا دامن نہیں چھڑیا اللہ اکبر اللہ میں قربان جاواں جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین جس نے سب کچھ کھو کر بھی کچھ نہ کھویا وہ حسین اللہ اکبر اللہ میں نے حکم ہویا ہے سیدنا حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ اور کوفے والے کے درمیان جڑا مکالمہ ہویا ہے وہ دا ذکر کراں پھر بات مقامہ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ کوفے والے نے مخاطب ہو کے فرمایا کہ فرمایا کیا نے ترجمہ کیتا بڑا پیارا حضرت حسین فرماندے نے مجھے کوفہ والو مسافر نہ سمجھو میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں میں مہمان بنا کر ستایا گیا ہوں میں رویا نہیں ہوں رلایا گیا ہوں خدا جان کیسی یہ ہے آنسوں کا ہے بند پانی کہ نہر فراتی پہ پہرے لگے ہیں میں کوثر کا مالک بنایا گیا ہوں مجھے کوفہ والو مسافر نہ سمجھو میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں ہے پاپا علی ماں میری فاطمہ ہے بابا ہے بابا ہے بابا علی
حسن کا نانا خیر البرا ہے، میرے کوفہ والو مراتب تو سمجھو، نواس ہے محمد بنایا گیا ہو، مجھے کوفہ والو مسافر نہ سمجھو، میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں، جو جھکتا تھا سر باب رگائے الہ میں، جو جھکتا تھا سر باب رگائے الہ میں، وہی سر قلم ہو گیا کربلا میں، بہشت بری میں مکان بن رہے ہیں، میں اجڑا نہیں ہوں بسایا گیا ہوں، مجھے کوفہ والو مسافر نہ سمجھو، میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں۔ خالق کائنات دا قرآن ہے، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم، یا نساء النبی لستن کأحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فيطمع الذي في قلبه مرض، وقلن قولا معروفا، وقرن في بيوتكن ولا تبرجن تبرج الجاهلية الأولى، وأقمنا الصلاة وآتينا الزكاة وأطعنا الله ورسوله، إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا۔ زہرا رسول دی بیٹی ہے، اینڈ دی بات، زہرا رسول دی بیٹی ہے، عائشہ صدیق دی بیٹی ہے، زہرا رسول دی بیٹی ہے، عائشہ صدیق دی بیٹی ہے، اے شجرہ اکو گھر دائے، اس گل تو منکر سڑدا ہے، مومن دا سینہ ٹھردا ہے، مومن دا سینہ ٹھردا ہے، پہلے کلمہ صدیق نے پڑھیا ہے، پھر لڑ محبوب دا پڑھیا ہے، پہلے کلمہ صدیق نے پڑھیا ہے، پھر لڑ محبوب دا پڑھیا ہے، تابعدار نبی انور دا ہے، اس گل تو منکر سڑدا ہے، مومن دا سینہ ٹھردا ہے، آشان دساں تینوں آقا دیاں دھیاں دا، آشان دساں تینوں آقا دیاں دھیاں دا، زہرا زینب کلثوم نال پاک رقیہ دا، آشان دساں تینوں آقا دیاں دھیاں دا، زینب زہرا کلثوم نال پاک رقیہ دا، اے بیاں ہن رسول دیاں نال بہنا ہن بطول دیاں، اے دھیاں ہن رسول دیاں نال بہنا ہن بطول دیاں، ارشاد رب اکبر دائے، اس گل تو منکر سڑدا ہے، مومن دا سینہ ٹھردا ہے، مومن دا سینہ ٹھردا ہے۔ سبحان اللہ۔ اب بس ہو گئی، اب میں تھک گئی، اب میں تھک گئی، آ گئی تھک گئی، بس